بس سنت ہے نبی سائیں دا 1,24,000 پیغمبر دا سنت ہے. دیکھ سو تا والا تو کو سمجھ لگ سکے وہ شخص کون آ پیا تے باقی میں ہن کیمرہ ہوں دی سائڈ تے کرینا والا تساں دیکھتے ہیں یقین نہ کر سکو واقعی بھئی کیویں چینجنگ آئی. بس یہ مدنی دا کرم ہے اللہ تبارک و تعالی لکھ سن جے اوتے راضی تھی پوے ہوں کو ہدایت عطا فرمیندے بھئی دے گنو ماشاءاللہ. کیویں نہیں شوق تے داڑھی دا بس سنت ہے نبی سائیں دا 1,24,000 پیغمبر دا سنت ہے. والا چھوڑ دیتے سے کتوں کہیں تو کو ہدایت کیتے یا اپنے دلوں بس دلوں چھوڑ دیتے سے. ہون والا انشاءاللہ تعالی ودے سو ہی تھی رکھے سو انشاءاللہ بدھے سوں گھٹے سونا. چلو دوستو ماشاءاللہ اللہ تعالی سارے مسلمانوں کو سنت نبی صلی اللہ علیہ وسلم کی توفیق عطا فرماوے. باقی انشاءاللہ تعالی کوشش کرے تا انسان سب کچھ